فیصل آباد دے تھانیاں دے اندر اندھیر نگری اور چوپڑ راج ہویا پیا وا۔ تھانہ رضا آباد دی اک ویڈیو وائرل ہوئی اے۔ سانوں 7.5 لکھ روپیہ آ گیا۔ ٹھیک اے۔ 5 اگے تے 2.5 اے۔ ٹھیک اے جی۔ تے پرچہ تاں تے فیر ہونا، تسی جیل جانا وا۔ تھانے دے اندر بہہ کے پراپرٹی ڈیلر نے سائن انگوٹھے کس طرح کروا لئے؟ السلام علیکم۔ تھانہ رضا آباد دی اک ویڈیو وائرل ہوئی اے، جیہدے وچ اک ملزم فیصل نامی جیہڑا وا، اوہدے کولوں سٹامپ پیپر دے اپر اوہدا مکان جیہڑا وا لکھوایا جا رہیا وا کہ ایہہ مکان ہن پراپرٹی ڈیلر صاحب دا وا، یعنی کہ سستے داموں اک مہنگا پلاٹ لیا جا رہیا وا، اوہ وی اوس ملزم کولوں جیہڑا ڈکیتی اور چوری دے وچ رضا آباد پولیس نے پھڑیا سیگا۔ ہن اوتھے ڈیلاں کی ہو رہیاں، ہن اوتھے طے کی ہو رہیا وا کہ جناب اسیں تیرے اپر ڈکیتی یا چوری دا پرچہ نہیں دیواں گے، اسیں تیرے تے 9C، کچی 9C، پکی 9C، کوئی وی ہور پرچہ دے دیاں گے۔ ایہہ اک ٹاپک علیحدہ وا کہ اوہنے ملزم نے کیہڑا جرم کیتا، اوہدے تے ایس ایچ او نے میل ملا کے کیہڑا مقدمہ درج کیتا۔ ایہہ توں قطع نظر کہ حوالات دے وچ گرفتار ملزم کولوں اس طرح سائن اور انگوٹھے کروائے جا سکدے؟ اس گل دا سوال فیصل آباد دی پولیس جیہڑی آ اوہ دے دیوے۔ ہن جنابِ عالی ہون کی جا رہیا وا کہ ایہدی اک انکوائری ایس ایس پی انویسٹیگیشن کر رہیا وا۔ ایس ایس پی انویسٹیگیشن صاحب، انکوائری ضرور کرو، لیکن جتھے انکوائری دی ضرورت ہووے۔ اگر ایتھے انکوائری دی ضرورت نہیں ہیگی، فیر اس انکوائری کرن دا فائدہ کوئی نہیں۔ ساڈا بڑا سادہ جیہا سوال آ کہ اوہ ملزم جیہڑا، کیا تھانہ رضا آباد دے اندر گرفتار سیگا؟ اگر رضا آباد تھانے دے اندر گرفتار سیگا تے حوالات دے وچوں باہر کس طرح آ گیا؟ تھانے دے اندر بہہ کے پراپرٹی ڈیلر نے سائن انگوٹھے کس طرح کروا لئے؟ جیہڑا پراپرٹی ڈیلر آ، اوہ کہہ رہیا وا کہ جناب 50,000 روپیہ ڈاکٹر صاحب دا، 2.5 لکھ روپیہ اوہناں دا، 5 لکھ روپیہ تہاڈے کول پہلے آ گیا وا، 7.5 لکھ روپیہ تہاڈے کول آ گیا وا، لیکن پرچہ تہاڈے تے فیر ہونا وا۔ جناب، پراپرٹی ڈیلر صاحب نوں کیہنے اختیار دتا؟ کیا ایس ایچ او اور پراپرٹی ڈیلر دی ملی بھگت سیگی؟ کی معاملہ سیگا؟ پراپرٹی ڈیلر کول اینا اختیار کہ پراپرٹی ڈیلر نوں اس گل دا پتہ لگ گیا کہ 7.5 لکھ روپیہ اسیں ملزم نوں دے تا وا، 2 لکھ روپیہ اوہناں نوں دے تا وا، 50,000 روپیہ ڈاکٹر صاحب نوں دے تا وا، تے ایہہ ڈاکٹر صاحب تہانوں 3 دن بعد جیل دے وچوں واپس بلا لین گے۔ کمال جائیے اس پراپرٹی ڈیلر تے، کمال جائیے اس ایس ایچ او تے، کمال جائیے پولیس دے افسراں تے کہ تھانے دے اندر کاروبار ہون لگ گیا جناب ہن کہ اک ملزم نوں پھڑو، ملزم نوں پھڑ کے ویچو، جو مرضی کرو، کوئی نہیں پچھے گا، کوئی نہیں دسے گا۔ چاہے تسی ملزم دا گھر تھانے دے اندر بہہ کے وکوا دیو، فیر وی تہانوں نہیں پچھے گا۔ سٹامپ والا آ گیا، سٹامپ اوہنے اوتھے لیا کے سائن کروا لیا۔ ایہہ توں اگے اندھیر نگری کوئی نہیں ہو سکدی جناب۔ فیصل آباد دے تھانیاں دے اندر اندھیر نگری اور چوپڑ راج ہویا پیا وا۔ جیہدا جو دل کردا پیا، اوہ بندہ اوہی کری جا رہیا۔ کوئی پچھن والا نہیں، کوئی دسن والا نہیں۔ سی پی او فیصل آباد نے ایتھے نوٹس لے کے ایس ایس پی انویسٹیگیشن نوں حکم دتا وا کہ ایہدی فوری طور تے انکوائری کر کے تے جیہڑا دُدھ دا دُدھ آ، اوہ پانی دا پانی کیتا جاوے۔ ساڈے ذرائع دا ایہہ کہنا وا کہ راتی ایس ایس پی انویسٹیگیشن تھانے رضا آباد دے اندر گئے آ، اوتھے جا کے ایہدی تحقیقات کیتیاں گئیاں وا کہ اصل حقائق ہے کی آ۔ ساڈے ذرائع دا ایہہ وی کہنا وا کہ چند دن پہلے ایسے ملزم نوں تھانہ ریل بازار دی پولیس نے گرفتار کیتا، 2 لکھ روپیہ سکہ راج الوقت لے کے اوہنوں چھڈ دتا۔ تے میں جناب سی پی او فیصل آباد نوں کہواں گا کہ سر، ایس 2 لکھ دی تے تھانہ ریل بازار دی انکوائری وی کر لو، شاید کوئی ہور گل پتہ لگ جاوے کہ کی ہو رہیا وا تے کی نہیں ہو رہیا۔ بہت شکریہ۔